آقا علیہ السلام نے ایک موقع تے میرے حضرت عمر دے ایمان دی بھی گواہی دے دیتی ہے اللہ اکبر اے جگم دے پیر رب دے حبیب علیہ السلام حضرت عمر چل دے جا رہے نے تے چل دیا حضرت عمر رضی اللہ تعالی عنہ دا ہاتھ آقا علیہ السلام نے پڑے ہے اللہ اکبر اے نبی ایک پاسے پیر ہے ایک پاسے مرید ہے ہاتھاں تے ہاتھ پائے نے تے انج چل دے جا رہے نے تے حضرت عمر فرماندے نے کو رضی اللہ تعالی عنہ فرماندے نے سونیا آئے میں تے توانو اللہ اکبر ہر چیز نالو عزیز سمجھنا وا اللہ اکبر مینوں تواڈے نال اینا پیار ہے آئے بس یہی ہے کہ میں اپنی جان تو ود کے تواڈے نال پیار نہیں کردا تے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے آئے فوراً حضرت عمر دا ہاتھ چھڑ دیتا ہے تے آقا فرماندے نے او پیاری عمر جب تک تو اے نہیں نہ کہے گا کہ سونیا میں تے تواڈے نال جان تو بھی ود کے پیار کرنا اللہ اکبر تے میں صدقے جاواں اے کون پیارے صحابی حضرت امیر المومنین حضرت عمر رضی اللہ تعالی عنہ فوراً آمدے نے سونیا نبیا آج تو بعد عمر تواڈے نال اپنی جان تو بھی ود کے پیار کرے گا جام تو بھی ود کے محبت کرے گا تے میں صدقے جاواں اے او پیارے عمر نے کہ جنہ دے ایمان دی گواہی میرے آقا دے رہے نے تے آقا کی فرماندے نے آقا فرماندے نے عمر آج تیرا کامل ایمان ہے سبحان اللہ